ہے نالے حسن ہے مزید بے ادبی کر رہی ہے میری لاؤڑی کہنے لگی بے بادشاہ میں روندی روندی ہنس گئی ہوں بجائے بے تیرا جڑا بستر بڑا ظالم ہے فرمایا ہوں کہ میں کہنے لگی دو گڑیاں سنیاں اتنی مار پئی ہے تیرا ساری زندگی سمجھا رہے اولا کی میں اتنا ظالم بستر دو گھڑیاں سنیاں تے اتنی مار پئی دی بادشاہ اپنی فکر کر تو ساری زندگی سے بستر دے سوتا تیرا کی بانسی نوکرانی ایسی گل کی تھی کہ ابراہیم بن ادم دے دل تے چوٹ لگی رات میں بستر تے لیٹے تے نیند نہ ہوئی ادھی رات ڈھلینا تے آپ نے اپنی چھت تے کسی دے دوڑن دی آواز آئی خیال آیا بادشاہ دی چھت تے کتنی جرت ہے کہ رات میں بے آرامی واسطے اس طرح کرے کھڑکی کھول کے نا تے اپنی گردن باہر نکال کے چھت وال ویکھ کے کہنے لگے کون چھت تو ایک عجیب مخلوق نے زمین وال ویکھیا تے کہنے لگے ابراہیم سو جا ساڈا اونٹ گواچ گیا او پہ ڈھونڈنے ابراہیم بن ادم کہنے لگے مت ماری بھی کدی گلیاں چ گواچے اونٹ چھتاں تے بھی ملے نے اونٹ بھی کدی چھتاں تے چڑھے نے او مخلوق بول کے کہنے لگے ابراہیم یہ گواچے اونٹ چھتاں تے نہیں نہ لب دے تے انج دے محلہ وچ سو کے رب بھی نہیں لبدا ایک کو رات جو دوسری چوٹ دل کے لگ گئے رات جا کے گزر گئے سویر ابراہیم بن ادم اپنے تخت پہ بیٹھے تھے وزراء عمراء رؤساء سارا دربار سجا تے اچانک ایک پھٹے پرانے کپڑے والا درویش دربار وچ آیا اس طرح دیکھ کے نا تو درویش کہنے لگا بادشاہ تیرا مسافر خانہ میں کوئی چنگا نہیں لگا ابراہیم بن ادم جلال نہ کہنے لگے بابا تینوں کے مسافر خانہ لگ رہے میرے باپ دادے نے $100 لگا کے محل بنایا تے تینوں کے مسافر خانہ لگ رہے بابا کہنے لگا بادشاہ غصہ نہ کر میں دس تیرے تو پہلے اس تخت تے کون بیٹھتا سی آکھیا میرا ابو آکھیا تیرے باپ تو پہلے میرا دادا دادے تو پہلے میرا پردادا تے بابا کہنے لگا پردادا کتھے آکھیا تے ٹر گئے دادا کتھے وہ بھی ٹر گئے ابو کتھے وہ بھی ٹر گئے تے بابا ٹر پیا تے نالے مڑ کے کہنے لگا ٹر تو بھی جانا ہی تے جتھے ٹکدا ہی کوئی نہیں کوئی آ گیا تے کوئی جا رہا تے مسافر خانہ نہ آکھاں تے ہور کی اتنا کہہ کے بابا تے ٹر گیا پر ابراہیم بن ادم دے دل دی دنیا بدل گئی تیسری چوٹ لگی نہ دل تے بادشاہ نے اپنا شاہی لباس اٹھاڑیا درویشاں والی گدڑی منگوا کے نہ تے وہ پہن لے تے اپنی گدڑی پہن کے نہ تے بادشاہ اپنے محل کے باہر نکلیا تے باہر نکل کے مڑ کے محل وال ویکھ کے کہنے لگے میں چلیاں جنہیں رکھنا رکھ لوے میں چلیاں جنہیں رکھنا محل رکھ لوے آپ جا کے بابل دریا دے کنارے ککھاں دی کلی پائی تے اللہ اللہ شروع کر دیتی عرصہ گزر گیا آپ دے وزیر نے وہ محل تے قبضہ کر لیا تو بادشاہ بن گیا او وزیر جڑا بادشاہ بنیا کسی ویلے دریا دے کنارے تو لشکر لے کے گزر گیا تو انہیں دیکھا ابراہیم بن ادم گدڑی پہنی تے دریا دے کنارے بیٹھ کے نا سوئی دے نال اپنی گدڑی پہ سین دینے گدڑی سی دے بادشاہ بڑا حیران ہویا کہ یہ تے میرا بھی بادشاہ ہے اتر کے سواری کو سلام کہہ کر کہنے لگا تو تے میرا بھی بادشاہ ہے تے خاندانی شہنشاہ ہے تے سونیا آنکھی پہ کرنے کتنے بادشاہ کتنے تاج تے تخت کتنے ادھری آرام دے زندگی تے کتنے دریا دے کنارے ککھا بھی کھلی تے گدڑی پہ سی نے ابراہیم بن ادم کوئی جواب نہیں دیتا بس سوئی پکڑی تے دریا سے سٹ دیتی سوئی سٹ کے فرمان لگے مچھلیوں میری سوئی واپس کرے آجے دریا دیا مچھلیاں اپنے لمانے اندر سونے دیا سوئیاں لگے مور نکلیاں فرمان لگے نانا سونا دے پیچھے بڑا چھڑے آیا میری لوہے دی سوئی دے دے آئی مچھلیاں دی سردار اپنے لماج لوہے دی سوئی لگے آئی سوئی پکڑ کے فرمان لگے بادشاہ دس او بادشاہی چنگی سی آپ بادشاہی چنگی وزیر ہاتھ جوڑے تے کہنے لگا سچی پوچھے تے بادشاہی تے آئی چنگی سب نے بادشاہی تے آئی چنگی اعلامی قدر حضرات جنہ ترک دنیا دے کی بابو اویو لیسن بال بارم تو جوانو
ہر جان والا میرے تو ایک پیغام دے کے جا رہا کہ ادھر دنیا کی زندگی نو اصل زندگی نہ سمجھ بیٹھی وما هذه الحیات الدنیا الا لهو ولعب وان الدار الاخرۃ لہی الحیوان لو کانوا یعلمون اللہ تینوں تے میں چھوڑ کے فرما رہا بندیا دنیا دی زندگی تے کھیل تماشا ہی وان الدار الاخرۃ لہی الحیوان اصل زندگی تے تیری ہوئے بھائی بچہ چلا جائے پردیس کدھر سعودی عرب امریکہ تے اوتھے ساؤں کے ہی آ جائے گھر والے پہ کہتے ہیں میں کوئی اتنے پیسے لگائے تھے پردیس بھیجا تھی کچھ کما کے لے آوے تھے سو کے وقت ضائع کر دیا گیا اتھے آ کے شرمندگی ہوگی آگے بھی دنیا ہے تیرا میرا دیس نہیں دیس ساڈا کوئی پرانا ہے اتھے آیا پردیس کمائی کرنے اتھے کوئی عملہ نہیں کمائی کرنا آیا تے جے اتھے سو کے ٹول گئے تے پھر اپنے دیس جا کے تے شرمندگی ہونی ہے اتھے وقت ضائع کرنے گے اتھے دے آیا کمائی کرنے واسطے اتھے کو وقت ضائع کرنے دے ساؤں سے نہیں آئے آگے ہوگی سبق دی گل اگر میں اس پیٹے پہ گیا تو میں نے وقت درکار ہے میں محمد ادریس صاحب انتہائی نفیس انسان محبت دے حامل دین مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے پیار کرنے والے انہاں دی والد کی رابی بھی سر دو چار مہینے پہلے ساری فیملی والے تھے ماشاءاللہ فیملی میرے کو گئے سیالکوٹ بڑی عقیدت اظہار کیا جانا سارے میں دعا کریا کرو کسی بھی ماں کے باپ نہ کرو کسی دی ماں نہ مرے کسی دا اپو نہ مر جائے نہیں تو پوچھو کس اس کو یقین کرو جدا باپ یا ماں ٹول جوان گرامی قدر حضرات باپ دا سایہ سے تو جاوے کہ نہیں جدہ جب میں آسمان تو علاوہ سے تے سایہ کوئی نہیں اتنی شفیق ہستی ہے جنہوں باپ کہتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمانا کہ ماں دے کلمہ سے جنت جدوائی نہ قبول دیواری سید عالم نے فرمایا کہ وہ جنت جڑی ماں دے قدمہ تھلے اس جنت دے 8 دروازے نے حضور فرمایا صحابہ کسے جنت دا مین گیٹ ویکھنا عرض کی تیجی حبیبہ فرمایا جن میں جنت دا مین دروازہ ویکھنا ہوئے وہ باپ دا چہرہ ویکھیا جڑی ماں دے قدمہ تھلے جنت ہے نا اس جنت چ باپ والے دروازے جو گزر کے جانا یہ دعائی نہ باپے بھی بھائی نوجوانوں میرے آقا علیہ السلام نے فرما کہ جڑا میرا غلام سویرے اٹھ کے خوش ہو کہ باپ دا چہرہ دیکھے انہی فرما کہ جڑا سویرے اٹھے تھے ابو دے قدم دبابے ابو دا حال پوچھے ابو نے پیسے دے بیٹھے نہیں میرے نبی فرمایا بس سویرے اٹھے ابو دا چہرہ دیکھے تے مسکرا دے آج دے نوجوان ابو نو بیٹھ کے متھے تیوڑی نہ پاوے مسکرا دے نبی کریم نے فرمایا رب دے نامہ اعمال چ ایک قبول حج تے 2 عمریں دا ثواب لکھ دے سال لکھا حج کر کے تے لکھا کر کے اون گے اللہ سارے دے نصیبہ چ کرے اے فیصل آباد لاہور سیالکوٹ اسلام آباد کسی ایئرپورٹ دے کھلو کے نا تے حاجی صاحب نے پوچھا کہ حاجی صاحب وہ گارنٹی کارڈ وکھاؤ وہ سند وکھاؤ وہ سانو وہ کاغذات وکھاؤ جڑے سعودی عرب والے تو دے کے بھیجنے کہ جاؤ حاجی صاحب گھر تہاڈا حج قبول ہو گیا حاجی صاحب کہیں گے کوئی گارنٹی نہیں حج کر آیا قبول ہے کہ نہیں کہ رب نو پتہ ہے گارنٹی کوئی نہیں میرے نبی فرمایا کعبے حج کر کے ہمیں بھورے قبول ہو گئے یا نہ گارنٹی کو نہیں فرمایا آجا محمد تو گارنٹی لگا سویرے اٹھ کے ابو نو بیٹھ کے مسکرایا کر رب قبول حج دا ثواب عطا کر اتنا آواز ہے کملی والے جڑا روز ابو نو 2 باری بیٹھے میرے نبی فرمانو 2 حجاں دا ثواب اتنا آواز ہے سونے جڑا ابو نو 3 باری بیٹھ لو میرے نبی فرمانو 3 حجاں دا ثواب اور کسی دی آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 باری بیٹھے حضور اشارہ کر کے فرمان کیڑی 3 تے 4 دی گنتی جو پہ گئے ہو میرے رب دے گھر کوئی گھٹ ہے فرمان روز ابو نو 100 باری بیٹھا کر رب 100 حج دے ثواب کعبہ قبلہ حج ویڑے دے اندر پر آجے نہ کن وہ حاج ٹر گیا وہ جنہ کو بیٹھ کے ہنس کے تے حج دے ثواب لیندے آگے گڑی رحمت اللہ علیہ فرما دینا ماں مرے
شفیق ہستی نوجوانوں اتنے پڑھے لکھے باپ تشریف فرما میں نے سچی دسو کسی کو گارنٹی ہے کہ میرا رب راضی ہے کہ ناراض؟ کوئی پیمانہ، کوئی کسوٹی، کوئی ساڈے کول معیار ہوئے کہ رب راضی ہے کہ ناراض ہے؟ کوئی کسوٹی، کوئی پیمانہ، کوئی معیار نہیں ساڈے کول، پر میرے نبی نے ایک معیار دیتا ہے. فرمایا دے تیرا دل کرے میں دیکھا جو میرا رب میرے دل راضی ہے کہ ناراض ہے. سرکار نے فرمایا رضا الرب فی رضا الوالد. سویرے اٹھ کے ابو نو ویکھیا کر، جی ابو راضی سمجھی خدا راضی ہے. جی ابو ناراض تو سمجھی خدا ناراض ہے. باپ دی رضا وچ رب دی رضا، ابو ناراض تو سمجھی خدا ناراض ہے. الف لام میم دی الف کی چوٹی کو لے کے بنداز کی سین کے گھیرے تک پورا قرآن پڑھ کے دیکھو. اللہ نے قرآن ایک ماں دی شان بڑی بیان کی تھی، پر پورے قرآن سے رب نے کدھر ماں دی قسم نہیں اٹھائی. پر جدو آئی نا بابے دی والے تو اللہ نے قرآن جو فرمایا لم یلد ولم یولد والے، اور رب نے جدا باپ بھی کوئی نہیں تو پتر بھی کوئی نہیں، انہیں فرمایا ووالدین وما ولد. رب نے فرمایا میں نے باپ دی قسم ہے. بس کی تھی اللہ تیرا تے باپ کوئی نہیں. فرمایا میرا باپ کوئی نہیں، اور میں تیرے باپ دی قسم چک کے دسنا چاہنا ابو دا حیا کری، میں رب تیرے باپ دا حیا کری. اس باپ دا حیا کری میں رب ہو کے لیے قسم قرآن سے چکا. ابو کائنات اتنی عظیم ہستی کہ رب ہو کے قرآن سے دیا قسم چکا. نوجوانوں حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ دے شاگرد نے حضرت ثابت بنانی رحمۃ اللہ علیہ بہت بڑے تابعی. آپ فرماتے ہیں میں گلی چ گزرا تے چوک وچ ایک نوجوان اپنے بڈھے باپ نو پیا مارے. باپ پیا روے، لوگ لام تان کرتے گزرے تے ویکھو پتر پیو نو پیا مار دے. آپ فرماتے ہیں میں قریب گیا تے لوگ میرا حیا کرتے سن کیونکہ میں تابعین چوں سا تے لوگ میرا حیا کرتے سن. آپ جا کے فرمان لگے پترا حیا کرو بڈھے پیو نو پیا مارنے. تے باپ نالے روے نالے مار کھاوے تے نالے آکھے او لوکو میرے پتر نو کچھ نہ آکھیا، میرے پتر نو کچھ نہ آکھیا. آپ غریب ہو کے فرمان لگے بابا نالے پتر تو مار کھانے تے نالے نو کہنا بھی کچھ نہیں دیندا. بابا رو کے کہنے لگا سرکار میرے پتر دا تے قصور ہی کوئی نہیں. فرمایا کیوں؟ کہنے لگا حضور اس چوک سے کدے میں بھی اپنے ابو نو مارنا ہوگا سا، اسے چوک سے میرا پتر منو پہ مار دے. جب تسی چاہتے ہو نا کر لو تو اڈی اولاد ادب کرے تھے یہ لین دا دین بڑھے ہیں جی اتھے ہی ماں پہ دا ادب کر لو پھر اولاد تو اڈا ادب کرے. اپنی اولاد سامنے اپنے ماں باپ دا حیا کرو، اولاد تو اڈا ادب کرے گی. یہ ممکن ہی نہیں بھائی کی کر دے بوٹے نو کدے انگور تے نہیں نہ لگے، جو بیج کے کدے گندم تے نہیں نہ ہوگی. کہ تو اپنے ماں پہ دا ادب نہ کرے تے تیری اولاد تیرا کرے یہ ہو ہی نہیں سکتا. فطرت دے قانون دے خلاف ہے. اگر چاہنا تیری اولاد تیرا ادب تے احترام کرے تے اپنی اولاد دے سامنے اپنے ماں پہ دا ادب کر. انہاں دے پاؤں دبائیں گا تیری اولاد تیرے قدم دباوے گی. اولاد وہ نہیں کر دی جو ماں پہ کہندے نے، اولاد وہ کر دی جو ماں پہ کر دے. اپنی اولاد دے سامنے جو کرے گا تیری اولاد وہی کرے گا. اپنی اولاد دے سامنے نیک تے صالح اعمال کرو تاکہ تہاڈیاں اولاداں بھی نیک تے صالح ہوں. گرامی قدر آخری حدیث پاک دا مفہوم سنا کے میں اجازت چاہوں. نبی کریم نے ہجرت کر کے مدینہ طیبہ آئے نا، ارد گرد علاقے کا رولا پہ گیا کہ مدینے کا نبی آئے جنہیں تے راضی ہو جائے رب راضی ہو جائے. لوگ ہجرت کر کے مدینہ طیبہ نبی پاک دی بارگاہ چاہ رہے. ملک شام کے اندر ایک نوجوان بیٹھا تو لکھنا چاہاز پہی کہ نبی آیا ہے جنہیں تے راضی ہو جائے رب راضی ہو جائے. اور نوجوان کو خیال آیا کہ جناب انہوں نیکیاں نہ راضی کرام کہ انہوں تے بے نیاز تے اللہ اس امات دے انہوں
موت کسی کی پرواہ نہیں قیامت نو قبول ہی نہ کرے میں کی کر لوں تے ہوے نہ تو دا یار نہ راضی کرا نوجوان ٹریا ملک شام سے مدینہ طیبہ لالے دوڑتا مدینے والا رہنا لیکن جانا پائیں گی زندگی دے ایک باری تیرے یار دی دید کرنا نوجوان ٹریا مدینے والے آ رہے ہو جب مدینہ طیبہ مدینہ دیوارہ نظری آیا وہ دیکھ لگا وچ چھالے پہ گئے وہ دا لباس پھٹ گیا بالا وچ دھوڑ پہ گئی آگے مدینہ دیا دیوارہ چمک آئے مدینہ دی مٹی چمک رہے نکے نکے بچوں نو سینے لگا کے رو رہے تے کہتا بچے ہو تمہاری عظمت تمہاری جاواں انہاں ہوا وچ سا لیندے ہو کتے رب دا ماہی سا لیندا ہے آگے مدینہ دی مٹی چمک آئے تے نالے کہتا تینوں چم چم کھاں نال لاواں مٹی لگوار صدق نہ جاواں مٹی مدینے دیے ٹریا مسجد نبی دے دروازے چایا اللہ دی آواز نال کہن لگا السلام علیکم یا محمد میرے نبی نو قریب بلایا فرمایا کتھوں آئے کدھر آئے کہن لگا جلدی کرو محمد نبی فرمایا تیری ماں نے میرا نام محمد رکھے آئے انہیں قدمہ دے ہاتھ رکھے سونیا ملک شام جو آیا سنتی آیا تو راضی ہو جائے رب راضی ہو جائے نبی راضی کرنے آیا تیرے نبی فرمایا کہ سفرہ وقت پیا لگنا ہے تھوڑی دیر آرام کر لائے کہہ لگا لگ پالا زندگی کا پتہ کوئی نہیں جلدی کر راضی ہو جاؤ میں تینوں راضی کر کے رب راضی کرنا آیا نبی کریم نے کلمہ پڑھایا اپنی نبوت دی نگاہ نال دے سر وچ ویکھیا نبی کریم نے فرمایا نوجوانا دس جدوں گھروں ٹریا سے تیرے گھر والیاں دا کی حال سی اج مہینے دے بعد گھر بھی آ گئی او دی خون مار کے رو پیا کہن لگا کملی بنیا میں اپنے ماپیاں دی کلی اولاد جدو میں مدینے والے ٹرے آؤ تیری ماں نے سینے نہ لا دے آؤ تے اماں کہن لگی پترا جاوینا نامد پترا دیا جدائیاں نہیں ہو سیاں جاویاں تیرے وڈیرے ابو نے میں سینے نہ لایا تے باپ کہن لگا پترا پتر جوان ہو جاؤ ماپیاں دیا صدرہ جوان ہو جاویاں پترا میری کلی اولاد ہے تو ٹرگیوں میں مر گیا کون سنبھالے گا نوجوان نے عرض کی تھی کملی والے آؤ میری اماں روندی رہ گئی میرا بڑیرا باپ روندا رہ گیا تے انہاں بڑیرے نوں روندیاں چھڑ کے ٹریا او دروازے وچ کھلو کے میری کھڈ ویکھدے رہے کملی والے راضی ہو جاؤ نہ پھر روندے چھڑے آیا میرے نبی دی اکھاں چ خون دی کدار نوجوانا واپس چلا جاؤ کدھر ماں پہ روندے ہو او دیکھتے نبی روندی نہیں ہوتا اج کی دی کملی والے کی میں راضی ہیں فرمایا واپس چلا جاؤ جڑے وڈیریاں نوں روندیاں چھڈیا ہیں انہاں نوں جا کے راضی کر لیں مدینے نبیاں میں راضی تکبیر پھر مدینہ دی گلیاں چوڑ ایک گھر ماں پہ روندے ہو تے نبی تے راضی کوئی نہ بیٹھا تو بیڑے چوبے تے وڈیرے راضی ہون سمجھ پھر خدا بھی راضی تے کملی والا بھی راضی میں قاسم حسان بھائی کے دیگر دوستانوں سنن والے نوں پتہ روزانہ پاکستان دے مختلف شہروں سے سفر کرنا روزانہ میں مختلف شہروں سیالکوٹ اپنے گھر واپس جانا ہوتا ہے ہوں بھی میں 3 بجے گجرا شاہ مقیم پہنچنا سی میں لیٹ ہو گیا رات بھی میں گجرا والا دکھڑ پہنچنا ہے سفر زندگی گزری میں سردیاں دی رات
کو 2:30 بجے رات کا ویلا تو میں اپنے گاؤں پہنچیا. یقین کرو میں میرے رسول پہ بیٹھا, میں چٹی داڑھی والا بابا ویکھیا تے سڑک کے کنارے کھڑا. میں ڈرائیور کو آخیا گڈی روک پوچھیے بابا جی رات میں اس ویلے کھڑے نے, خیریت کوئی ضرورت نہ ہوگی. میں گڈی اتریا تو میں آخیا بابا جی اس ویلے رات میں خیریت نہ کھڑے. بابے جواب پتا کی دیتا, کہنے لگا حافظ جی وہ منڈا جی کام تو نہیں نہ آیا, یہ کام تو نہیں آیا. انہیں فیکٹری اوور ٹائم لگانا سی تو میں نیند نہیں سی آ رہی تھی. میں سڑک پہ آ کے کھلو گیا, بڑے کدوں آ جائے میں انہوں گلیاں چکتا نہ جاوے, میں انہوں نال لے جاؤں. اج دا نوجوان تے ابو نو بلانا پسند نہیں نہ کرتا. میں سارے دی گل نہیں کر رہا, میں انہاں دی کر رہا جڑے ساڈے کول کہندے نے آسی صاحب تعویذ لکھ دیو, میرا پتر مینوں بلاتا نہیں, وظیفہ دسو. نوجوانوں تسی کدے کام تو لیٹ ہو جاؤ تے اس باپ نو سردیاں دی یخ رات دے اندر تہاڈے بغیر گرم بستر چ نیند تے نہیں آندی. او جڑا پدر بھی منزل تے جا کے بابا دیہاڑی لگا کے آندا نے گرمیاں دی دوپہر سعودی عرب دے اندر, وہ جڑا اپنی جوانی ساری باہر گزار کے آتا ہے, وہ اس واسطے گزارتا ہے کہ پاکستان میرے پتر نو کدھر گرمی نہ لگے. میرا پتر اسی والے کمرے چ سوے, انہوں گرم ہوا تے تتی ہوا نہ لگے. جب وہی جوان ہو کے اولاد اپنے باپ نو اکھیاں کڑ کے دیکھی, اس باپ نو پھر ہارٹ اٹیک ہی ہونا ہے, وہ دا کلیجے پھٹ جائے. اپنے ماں باپ دا ادب تے احترام کرو. اج یونیورسٹیز دے پڑھے لکھے نوجوان ساڈے تو سوال کرتے ہیں کہ خطیب صاحب تسی ممبراں تے بیٹھ کے ماں پیو دی بڑی شان بیان کر دیو, اولاد دے حقوق بھی دسیا کرو. میرے ابو مینوں ڈانٹ دیندے نے, میرے کلاس فیلوز دے سامنے میری بےزتی نہیں ہو جاتی. یاد رکھو میری ملت دے نوجوانوں, اپنے ماں باپ دے غصے تے چھڑک تے ڈانٹ نو ہس کے برداشت کر جانا, انہوں ہی وبالوالدین احسانا کہتے ہیں. انہوں ہی تے ماں پیدا ادب کہتے ہیں. بھائی امی ابو تینوں میٹھا بلان تو میٹھا بولے, امی ڈانٹ دے تے تو بھی اگو ڈانٹ دے تے پھر ادب کیڑے ویلے کیتا, وہی تے ادب دا ویلا سی. جب ابو غصے چون اس ویلے ہس کے برداشت کر جانا ابو دی ڈانٹ نو, انہوں ہی تے ماں پیو دا ادب کہتے ہیں. لہذا جب والدہ نو غصے چون اس ویلے ہس کے انہاں دے چہرے نو ویکھنا, اس ویلے انہاں دے سامنے نگاہاں جھکا دینا, اے ہی وبالوالدین احسانا. جنہاں دے زندہ نے اللہ نے انہوں کی عمر خضری عطا فرمائے, اللہ ادب دی توفیق عطا فرمائے. جنہاں دے ٹر گئے رب انہاں دی قبر منور فرمائے. جناب محمد ادریس صاحب خوبصورت زندگی گزار کے گئے, اللہ انہاں دی قبر تے حشر دی زندگی نو بھی خوبصورت بنا دے. انہاں دی اولاد بہت فرما بردار بچے, اللہ تبارک و تعالی نے بچوں کو عمر خضری عطا فرمائے. انہاں دے والد گرامی نے جنہیں ان واسطے دعاواں کیتیاں, اللہ قبول فرمائے. انہاں دی زندگی دی نیکیوں قبول فرما کے رب اجر کثیر عطا فرمائے. آمین. واخر دعوانا ان الحمدللہ. بچہ کہہ رہا ہے قلبی رضی اللہ تعالیٰ عنہ والا واقعہ سنا دے, میں 2-4 منٹ چرچ کر دے دوں. نبی کریم ایک دن مدینہ طیبہ دی گلی سے جا رہے تھے, ایک سونا جا نوجوان ملے. وہ اتنا خوبصورت تھے کہ سیرت نگار لکھتے ہیں کہ اپنے چہرے تے نقاب رکھتا سی کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے. شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں کہ اتنا حسین سی کہ قبیلے دی عورتاں دروازے پیچھے چھپ کے اوندا رستہ اڈیکھ دیاں کہ کدوں گزرے تے ویکھ لے. وہ کنا کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا. اتنا سونا لگا میرے نبی نو کہ رات نو سجدے چ حضور نے دے واسطے دعا کی تھی. عرض کی تھی اللہم ارزقنی السلام تحیۃ قلبی, عرض کی تھی یا اللہ تحیۃ قلبی اللہ سونا بنائے تے دوزخ وچ ساڑن نہیں بنائے کہ میری غلامی عطا کر مینوں جنت دا وارث بنا دے. رات نو دعا کی تھی وہ کلیجے چ جا لگی, صبح تحیۃ قلبی روندے نبی دے قدم چ گئے. عرض کرتے ہیں کہ میں اے مدینہ طیبہ دے قریب ایک گاؤں دا بہت بڑا ذمہ دار ہاں, 700 افراد قبیلے دا سردار ہوں. میں تہاڈے کول پیغام سننا آیا جڑا اللہ نے دے کے بھیجے. نبی کریم نے اللہ کی الوہیت وحدانیت تے اپنی ختمی رسالت کا اعلان سنایا. داہیہ قلبی عرض کی تھی میں کلمہ تے پڑھ لوں مگر میں گناہ ہی نہ کیتے نے اللہ نے معاف ہی نہیں کرنا. نبی کریم نے فرمایا تو میرا کلمہ پڑھ, میرا رب نال ایگریمنٹ ہے جڑا میرا ہو جائے رب انہوں کچھ نہیں کہتا. انہیں کلمہ پڑھیا تھے پھر رو رہے. حضور فرما ہن کیوں رونا ہے؟
عرض کی سونے تیرا رب سارے گناہ معاف کر دے، ایک گناہ یاد ہے اللہ نے وہ نہیں معاف کرنا، کریم نے فرمایا وہ بھی سنا۔ عرض کی سید العرب والعجم صلی اللہ علیہ وسلم میں قبیلے کا سردار تے اسی قبیلے والے پتر پیدا ہوئے تے پال دینے ہیں، بیٹی پیدا ہوئے تے زندہ دفن کر دینے ہیں۔ تے میں اپنے قبیلے دی 70 بچیاں زندہ دفن کر کے آیا ہوں۔ گرامی قدر آج بھی کئی ظالم لوگ ہیں نا، کسی دے گھر 1 2 4 بیٹیاں پیدا ہو جاتے، کہنے بڑا افسوس ہوا ہے تواڈے گھر پھر بیٹی پیدا ہو گئی تو تے اس نبی دا کلمہ پڑھے، اس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی، فرشتے مبارکہ دے ہوئے۔ اللہ نے قرآن مجید میں فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ اللہ فرماتا میں جنوں چاہواں بیٹیاں دیواں، جنوں چاہواں بیٹے دیواں۔ رب نے قرآن وچ دھیاں دا ذکر پہلے کیتا، پتراں دا ذکر بعد وچ۔ اللہ فرماتا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ اللہ فرماتا قیامت نے بچیاں باپ دا کدے پن پکڑ کے پوچھن گیاں بابا مینوں کیوں ماریا سی؟ اس دن باپ کو کوئی جواب نہیں ہوگا۔ داہیہ کر بھی جدو عرض کی تھی نا میں 70 بچیاں دفن کی تھیں، میرے نبی اینا روئے کہ سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم کی اکھیاں چکیں جتھروں دی کتاب جی میں تصویر ٹوٹ جاوے تے تصویر تے تانے کر دوں۔ اچانک جبریل آئے تے عرض کی تھی یا رسول اللہ، اللہ فرماتا تسی نہ روو تے کنوں فرما دیو پچھلیاں گناہاں دی معافی آئندہ نہ کریں، معافی مل گئی دائی پھر انہیں حضور فرما ہون کے رونا۔ عرض کی تھی آجے میں ایک گناہ یاد ہے وہ نہیں معاف ہونا، حضور فرما وہ بھی سنا۔ عرض کی تھی لاجے پالا میرے گھر بچے دی ولادت دا بیلا سی کہ میں دور ہندوستان دے کسی ملک کے کئی سال تجارت نہیں جا رہے ہوں۔ اپنی بیوی نو کہہ کے دیا دے پتر ہویا دے پال نبی تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے۔ یا رسول اللہ میں چلا گیا تے اس سال دے بعد آکے میں دروازہ کھٹکایا تے کہ چھوٹی جی بچی دروازہ کھولے آ بچی میں نے پوچھ لیا تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ اولادا والے نہ تیاں نو پیواں تے بڑے مان ہوتے ہیں۔ تو سکتے غور کیتا کوئی جوان بھائی اپنی بہن چھڑک مار دے نا تے بٹھیرا جے ابو تڑپ کے کہندا خبردار تہاڈا کچھ نہیں کھاندی اے کیوں ہو جائے جوندا ہے، میری بیٹی نو کوئی چھڑک نہ مارے۔ عید دے دن آ جانا تے بھابیاں تو ڈرتے ہیں، بھائیاں تو کچھ نہیں مانگدیاں، اے بڑے باپ تو مانگدیاں، کیونکہ بیٹیاں نو پتا ہوندا بھائی انکار کر لیندے نے، باپ تیاں نو کدے نہ نہیں کرتے۔ داہیہ قلبی جدوں پوچھا نا تو کون ہے؟ او بچی نے اپنا باپ جے دیکھیا ہی نہیں، انہوں اپنے باپ دے ہورے کنے کو مان سن۔ کہہ لگی آنے والے میں اپنے بابا دی بیٹی، میں اپنے ابو دی بیٹی، میں سے گھر دے مالک دی بیٹی۔ اب کتی سونیا میرے لبا چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی نہیں تے گھر دا مالک تے میں سے گھر دا مالک ہے۔ ادگی دی کملی والے میں نہ یکھیا بچی نے میری لگا نہ جب پھل مار لیا روکے کہن لگی بابا کتے تم گیا سے نہ تیری نامہ بیس دی رہیاں نہ تیری دی گاں کر دی رہیاں۔ ادگی دی سونیا بچی نو دھکا ماریا، اپنی بیوی نو پوچھے کون ہے، انہیں ہاتھ جوڑ لے کہن لگی دایا مرینا تیری بیٹی اپنی ماں کی جان ہے۔ ادگی دی کملی والے آؤ بچی دی صورت میرے نال لگتی ہے، تیری پیاری بچی میرے خون میں کھولا مارے آؤ، دل کی تا بیٹی نو سینے نہ لگا لواؤ۔ پھر خیال آیا لوگ آیا کھنا ہے ساڑیاں کا بڑھ کر دارے آئے، اپنی نو سینے نہ لگا کے رکھے آؤ۔ ادگی دی کملی والے آؤ اپنی بیوی میں کنو تیار کرنا دفن کرے آؤ۔ کوئی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا مرینا یہ دنوں مر جائے گی۔ ادگی دی سونے اپنی بینو دھکا مارے آؤ، اپنی بیٹی نو لے کے جگر بھر جا رہے آؤ۔ وہ بیٹی راج میں رمون جم دی ہے، مینو پیار کر دی ہے، نہ لیکن یہ بابا کتے ٹل گیا سے نہ تے میری رامہ بیس دی رہیاں۔ بازار چ گزرے کہن لگی بابا آگے کھلونے لے دے مینو جوڑے لے دے، آجا بابا نوڑ کے چل میں آؤ۔ ادگی دی سونے نہ بچی نل بول دائی نہیں، کملی والے آج جنگل آیا ہوں میں بچی نو دھوپے بٹھا کے وہ دی قبر کھود رہے
باری گل سنائی میرے نبی فرما ایک باری پھر سناؤ 3 باری گل سن کے فرما سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کرتے نبی پاک نے فرما جنوں رب 2 بیٹیاں دے ایک حدیث فرما 3 بیٹیاں ایک فرما جنوں رب 2 بہناں دے فرما جے تے بہناں تے بیٹیاں دی ذمہ داری آ جو میری سنت سمجھ کے بیٹی کے بہناں پیار کر کے انہوں پال کے جوان کر کے شادی کرے میرے نبی فرما قیامت میں جنت وچ میرے اتنا قریب ہوے گا جی میں شہادت دی اگلی جناب دی اگلی سبحان اللہ جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دنیا نو بھی عزت ملیاں بھر گئے کس کے خالی یہ حضور آئے تے ماں دے قدموں تلے جنت آئی حضور آئے تے باپ جنت دا دروازہ بنے حضور آئے تے نیک بیوی جنت دی ساتھی بنی حضور آئے تے بیٹیاں تے بہنیں جنت دی راہداری تے ٹکٹا پڑ گئی یہ کرنے کملی والے دا اللہ تعالیٰ دی بات کے دعا اللہ نبی پاک کا صدقہ مرحوم کے درجات بلند فرمائے آمین وآخر دعوانا الحمدللہ